السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ سے آج ملک موبائل شاپ تے حاضری ہے۔ بھائی عبد المالک ہو گیا، بھائی عمران بھائی ہو گئے، بھائی راشد قبول صاحب ہو گئے، بھائی حفیظ ہو گیا، بھائی حفیظ نال بھائی حسنین ہو گیا، بھائی اویس کٹ صاحب ہو گئے۔ ماشاءاللہ یہ سارے نماز دہرا چکے ہیں اور الحمدللہ قرآن پاک دی تعلیم حاصل کرندے پن تے الحمدللہ 2022 سونا گزر گئے۔ میں دعا کرندا اللہ تعالیٰ اے آن والا سال 2023 کھڑ گئے تا دلی دعا ہے اللہ تعالیٰ اے سال بھی خیر خوشی در گزارے، دعائے خیر۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد بارک وسلم صلو علیہ۔ یا الہ العالمین یا ارحم الراحمین، اے مالک و مولا جیویں اے نوجوان اپنی محبت دے نال قرآن پاک دی تعلیم حاصل کرن دے پن، اے اللہ دو جہاں دے بادشاہ دی دولت انہاں کو نصیب فرما۔ یا الہ العالمین اے آون والا سال جڑا لگ گیا 2023 انہاں سارے دے خوشحالی دے نال انہاں دے واسطے باعث بنا اور انہاں واسطے حضور علیہ السلام دی سچی پکی غلامی والی زندگی نصیب فرما۔ یا الہ العالمین وتعز من تشاء وتذل من تشاء، جے کو چاہیں تو عزت دے میں، جے کو چاہیں تو ذلت دے میں۔ اے اللہ بھائی عبد المالک اور بھائی اپنا راشد صاحب مارکیٹ دے اندر پچھلے کوئی چند سال تو سونا کام کرن دے پن، مزید انہاں دے کاروبار جو برکتیں عطا فرما۔ باقی جو نوجوان کام کرن دے پن، اے اللہ انہاں سارے کو آپس دے اتفاق تے محبت والی زندگی گزارن دے نال انہاں کو اپنے مارکیٹ دے حساب کتاب دے نظروں جڑا ضبط ہے وہ بھی قائم دائم رکھن دی انہاں کو توفیق عطا فرما۔ میں دلی دعا کرنا اے اللہ دن دگنی رات چگنی انہاں کو ترقی عطا فرماویں۔ اے اللہ انہاں دے کاروبار دے اندر، علم دے اندر، اپنے دین دے اندر جو مثال طور انہاں دے وچ حق ہے اے اللہ انہاں دے واسطے انہاں کو نصیب فرما۔ اپنے پیارے حبیب دے صدقہ سارے نوجوانوں کو حضور دا سچا پکا غلام بنا۔ اے اللہ انہاں نوجوانوں صدقے میرے حال تے بھی رحم و کرم فرما۔ الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر، وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم ورحمۃ اللہ۔